محبوب دی طرح غور رکھے آدے پتا دینا او فیصلہ بات تے میرے عزیز بھائیوں بزرگوں تے ساتھیوں میرے پیغمبر عید دا دن ہے بڑی مشہور گل ہے حضور پاک عید دا دن نے کروں نکلے نے این نکاواں پئیاں بچیاں نے نوے نوے کپڑے پائے نے بچے کھیل دینے پے این نظر پئی ایک پاسے کا بچہ ہے کلا کھڑا ہے تنہا کھڑا ہے پھٹے پرانے جے کپڑے پائے ہوئے نے میرے نبی پاک دیاں نگاہاں تے رک گئیاں حضور دے لاگے آ گئے اینج سر تے ہاتھ رکھے لوگو سر تے دستے شفقت رکھے آئے آپ فرما دینا بچیا آج عید دا دن سارے بچے کھیل دے کود دینے پہ نویں کپڑے پائے نے تینوں کی گل ہے تو ایک پاسے کھڑا ہے تینوں کی گل ہے تو پرانے مسیدہ جا لباس پا کے ایک پاسے تنہا کھڑا ہو گیا ہے نہ تیرے چہرے تے مسکراہٹاں نے نہ تیرے تے شرارتاں پئیاں نظر آؤندیاں نے گل کی بچیا تے بچے دی آنکھاں ڈول پئیاں تے رو کے آندا ہے پوچھن والیو جنہاں نویں کپڑے پوانے سن میرا باپ بھی کوئی نہیں تے میری ماں بھی کوئی نہیں ماں باپ فوت ہو گئے نے میں قربان اپنے پیغمبر تو میرے نبی نے راواں بدلیاں نے حضور نے اس بچے نو سینے نال لایا ہے آپ نے بھی تے دور ویکھیا نا حضور پاک لے کے واپس موڑ آئے نے میرے پیغمبر نو اپنے گھر والے کے آگے توجہ آپ کے سامنے بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں بلبل قرآن مداح رسول مداح صحابہ مداح اہل بیت جناب حضرت مولانا محمد آصف نذیر محمدی تشریف لاتے ہیں اللہ بیٹا بیٹھو خطاب سنتے جائیو وَصَدَّقَ بِالْحُسْنَى فَسَنُيَسِّرُهُ لِلْيُسْرَى سامعین محترم اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد درود و سلام امام المرسلین خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دعا ہے اللہ پاک توڑا ساڑا سب دا اتھے مل بیٹھنا اللہ قبول فرمائے علماء دا بیان کرنا منتظمین محترم عزت معاب محترم جناب مولانا عبد الرحمن جوہر صاحب حافظہ اللہ اور دیگر رفقاء تمام انتظامیہ نوجوان ساتھی محترم عقیل بھائی اللہ پاک سب دی محبت محنت کاوش اپنے دربار اندر قبول کر کے ذریعہ نجات بنائے رمضان المبارک دا مہینہ بڑی تیزی دے نال اپنے اختتام دی طرف روا دوا ہے چند گنتی دے دن باقی نے میرے تو قبل تانوں ایک بات دس رہے سن کہ روزہ سانوں بڑے بڑے سبق بڑے بڑے لیسن بہت کچھ سکھا کے جا رہا ہے میں تو کہاں گا کہ پورے سال دا ایک کورس دیکھ کے جاندہ ہے روزہ
تربیت کر کے جاندہ ہے کہ اس طرح تساں اپنی زندگی نو بسر کرنا ہے. روزہ صبر سکھاندہ ہے، احساس سکھاندہ ہے، ہمدردی سکھاندہ ہے، احسار سکھاندہ ہے، سخاوت سکھاندہ ہے. غرباء دی محبت سینے چ ڈال ہے. اس انداز نال جدوں بندہ سارا سال تے اللہ پاک دا فضل ہے جدے تے دل کیتا ہے او کھانا کھادا ہے، او ڈش کھادی ہے، او نعمت کھادی ہے. معاشرے دے اندر رہندے ہویا کئی ایسے گھرانے موجود ہوندے نے جنہاں گھراں دے اندر پورا سال گوشت نہیں بندا. عید دے موقع تے جو آ جائے. حتیٰ کہ میں ایسے گھرانوں جاننا جتھے ایک بیوہ عورت ہے، یتیم بچیاں ہیں، بیٹا نہیں دیتا اللہ نے. بیٹیاں روزہ رکھ دیاں نے، کسی دے سامنے ہاتھ نہیں پھیلاندے. کھجور اور پانی نال روزہ افطار اور سحر کرن تے مجبور ہیں. کچھ لب گیا تے ٹھیک ہے. حتیٰ کہ عید والے دن تواڈے ساڈے گھراں دے اندر طرح طرح دے کھانے بنتے نے. ایسے گھرانے جنہاں دے گھراں چ ٹر جاؤ تے عید والے دن بھی انج لگدا ہے ایتھے عید نہیں. معاشرے نو اپنی پئی ہے، اپنا پیٹ، بس اپنا گھر، اپنا بینک، اپنا پڑولا، اپنا کچن، اپنا تن من دھن، نفسا نفسی ہے. روزہ سکھا کے جاندا ہے جدو بندہ بڑا امیر ترین ہوئے پھر بھی اللہ دی خاطر بھوک کٹدا ہے. اینوں پتہ لگدا ہے کہ جڑے غریب سارا سال چج نال کھانا نہیں کھاندے، پیٹ بھر کے روٹی نہیں کھا سکتے، وہ کس طرح گزارا کردے. پھر خرچ کردا ہے، پھر اللہ دی راہ چ دیندا ہے. اللہ پاک نو ایسے لوگ بڑے چنگے لگدے نے جڑے اللہ دی راہ چ خرچ کردے نے. مساجد تے، مدارس تے، جتھے قرآن پڑھیا جاندہ ہے، پڑھایا جاندہ ہے، غرباء دے اندر، مساکین دے اندر، یتیمہ بے وگان دے اندر. اللہ پاک نو بڑے پسند نے. میں آج یہ دسنا ہے کہ جڑے لوگ اللہ دی راہ دے اندر رب دی رضا واسطے خرچ کرتے نے، اللہ پاک انہاں نو انعام کی دیندا ہے. اور جڑے ہون دے باوجود بخل، کنجوسیاں، بہانے، ہیلے کرتے رہندے نے، اللہ پاک انہاں نو سزا کی دیندا ہے. بڑی محبت نال غور رکھنا. فرمایا فَأَمَّا مَنْ أَعْطَى وَاتَّقَى وَصَدَّقَ بِالْحُسْنَى فَسَنُيَسِّرُهُ لِلْيُسْرَى. سبحان اللہ، سبحان اللہ. قرآن میں تیری عظمت نو صدقے جاواں، لاکھ بار میں قربان ہوتا جاواں. ساؤنڈ والا بیٹھا ہی ہے ویسے مسجد کی توجہ کرنا، ذرا غور کرتے جانا.
بڑی محبت نال اللہ پاک دا اعلان ہے، فرمایا فَأَمَّا مَنْ أَعْطَى وَاتَّقَى، فرمایا جیڑا بندہ اللہ دی رات دے اندر خرچ کردا ہے، اللہ دی رات دے اندر دیندا ہے، مساجد دے لگاندا ہے، مدارس دے لگاندا ہے، جتھے قرآن پڑھیا جاندا ہے لگاندا ہے، جتھے قرآن پڑھایا جاندا ہے لگاندا ہے، مسجد دے اندر لگاندا ہے، پکھے لوا دیندا ہے، اے سی لوا دیندا ہے، صفا بچھا دیندا ہے، دروازے لگا دیندا ہے، ماہانہ لگا دیندا ہے، بل ادا کر دیندا ہے، اینجدیاں دینی محفلاں تے حصہ پا لیندا ہے، جویں بھی موقع مل جائے مسجد دے اندر پھینٹ کرا دیندا ہے، مدرسے دے اندر قرآن پاک لے دیندا ہے، اور کتے اساتذہ دیاں تنخواہاں دے دیندا ہے، قرآن باپ دے اندر خرچ کردا ہے، مساکین دے اندر خرچ کردا ہے۔ فَأَمَّا مَنْ أَعْطَى وَاتَّقَى، اور اپنے دل دے اندر تقوی پیدا کردا ہے، وَصَدَّقَ بِالْحُسْنَى، اور اچھیاں باتاں دی تصدیق کردا ہے، فَسَنُيَسِّرُهُ لِلْيُسْرَى، فرمایا سیوں دے معاملات دے اندر آسانیاں پیدا کر دینیا، او دے معاملات دے اندر راواں کھول دینیا، رستے بنا دینیا، کیویں کر کے توجہ رکھنا ذرا میرے مرشد پاک جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضور پاک نے فرمایا ہے اس بندے دے بارے جیڑا اسلام دا انویسٹر ہے، جیڑا اللہ دی راہ دے اندر دیندا ہے، جیڑا روپیہ کماندا ہے یا 100 کماندا ہے یا لاکھ کماندا ہے، دکاندار دیتا، بزنس مین دیتا، کارخانے دار دیتا، مل والا دیتا، فصل والا دیتا، اناج والا دیتا، جس طریقے دے نال بھی اے آمدن کماندا ہے، اپنی آمدن دے اندروں سب تو پہلا اللہ پاک دا حق کردا ہے، اللہ پاک دی راہ دے اندر دیندا ہے، اللہ دا حصہ کٹدا ہے۔ میرے پیغمبر دا فرمان سنیا دے جناب حضور پاک فرماتے نے، فرمایا اللہ پاک روزانہ فجر تو بعد صبح دے وقت آسمانہ تو دو نوریاں نو اتار دے، اے آکے دعاواں کر دینے، ایک دعا کر دے اس بندے دے بارے، اس خوش نصیب دے بارے، اس خوش بخت دے بارے جیڑا اللہ دی راہ دے اندر خرچ کر دے، مدارس مساجد غریب مسکین بھوکے یتیم اور بے وگان تے خرچ کر دے، اللہ اکبر، یہ آکے دعا کر دے اللہ اے بندہ تیری راہ دے اندر خرچ پیا کر دے، اللہ انہوں ہور برکتاں عطا فرما، اللہ انہوں ہور ترقیاں عطا فرما، اللہ انہوں ہور منزلہ عطا فرما، اللہ اکبر۔ تے دوسرے پاسے او بندہ جنہیں کل مال بھی بادو ہے، جنہیں کل بڑا مال و دولت ہے، مگر اپنے مال و دولت دے جناب والا جدوں اللہ تے راہ دی باری آوے ہاتھ کٹ لیندا ہے، جیب نو ہاتھ پا لیندا ہے، دل نو ہاتھ پا لیندا ہے، اکاؤنٹ نو ہاتھ پا لیندا ہے، ہائے ہائے میرا مال ضائع ہو چلا ہے، اور گھبرا جاتا ہے، ہاں ہاں گھبراندہ نہیں دیتا۔ جدوں دے پتر دی مہندی ہوئے ڈانسراں تے بھی ڈالر سٹے،
پاؤنڈاں تے بھی ڈالر سٹے اور جناب والا سنگراں تے ڈالر سٹے ٹولاں والے تے ڈالر سٹے ناچ والے تے ڈالر سٹے قوالاں تے ڈالر سٹے برتھ ڈے تے لکھاں اڑا دے کلر ڈے تے لکھاں اڑا دے نیو ایئر ناٹاں تے لکھاں اڑا دے ہر فضول خرچی تے لکھاں اڑاوے جدوں اللہ تے رات دی باری آوے جدوں صدقہ فطر دینا ہوے فطرانہ دینا ہوے جدوں جناب والا عشر دینا ہوے جدوں زکات دینی ہوے جدوں خیرات کرنی ہوے تے اودوں جناب والا قربانی تے حج دے موقع تے میڈیا تے بیٹھ کے بے وقوف بن کے کہندا پھرے مولویاں نے کام بنایا ہے اے قربانی کرنی ہے اتے جانوراں تے ظلم ہے ایویں پیسہ ضائع کرنا ہے نعوذ باللہ حج نو جانا ہے پیسہ ضائع کرنا ہے اتے عبادت کرو تے جناب کسے غریب دی بیٹی دا نکاح کرا دیو ایسا بندہ چھوٹی سوچ دا مالک جاہل بندہ ہے بخیل بندہ ہے لوگوں غور رکھنا محبت نال ایسے بندے واسطے اللہ دا فرشتہ بد دعاواں کردا ہے وہ آتا ہے اللہ اے بندہ تیری رات دے اندر نہیں پیا دیندا اللہ دے مال اندروں برکت اٹھا لے اللہ دے مال اندروں برکت چک لے اللہ دے مال نو تباہ کر دے اللہ دے مال نو خلق کر دے اللہ اکبر غور کرنا محبت نہ درا میں جڑی گل پیا کرنا فَأَمَّا مَنْ أَعْطَى وَاتَّقَى وَصَدَّقَ بِالْحُسْنَى فَسَنُيَسِّرُهُ لِلْيُسْرَى وَأَمَّا مَنْ بَخِلَ وَاسْتَغْنَى وَكَذَّبَ بِالْحُسْنَى فَسَنُيَسِّرُهُ لِلْعُسْرَى میرے وال غور رکھنا محبت نہ درا اطمینان نال گل سن لینا فیصلہ بادیو گل میں تھوڑی نظر غور کرن لگا میرے پیغمبر جناب محمد رسول اللہ میں کی آکھیا والا تسی بولو درود دی چھال آوے ذرا اور دھیان بھی رکھو آنے کیاں پہ اے نہ پتا ہوئے خورے کی کہہ گئے پر چس بڑی آئی درود پاک پڑھو محبت نال صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نبی پاک نے فرمایا ہے انہاں لوگاں دے بارے اللہ پاک علماء دانا قبول فرمائے مگر غور رکھو قرآن والے حدیث والے ساڑھے والے پاویں نہ رکھیا کرو اللہ پاک دانو سلامت رکھے اللہ بزرگاں دانا قبول فرمائے میں جڑی گل کر رہا اللہ اکبر میرے پیغمبر نے فرمایا ہے فرمایا دو قسم دے بندے قابل رشک بندے نے قابل عزت بندے نے قابل عظمت بندے نے پہلا بندہ ہو جنہوں اللہ پاک نے قرآن دی دولت نال مالا مال کیتا ہے قرآن دی دولت دیتی ہے اللہ اکبر میں سلام پیش کرنا اینا بچیاں نوں تے نہ بچیاں دے ماں باپ نوں اور انہاں بچیاں دے اساتذہ کرام نوں جنہاں محنتاں نال پڑھایا ہے جنہ ذوق نال ماں باپ نے بھیجیا ہے اللہ انہاں بچیاں نوں دیندار تے عالم دین بناوے حافظ تے قاری بناوے قسمتاں والے بچے نے قسمتاں والے نہ دے ماں باپ نے اللہ اکبر میرے پیغمبر نے فرمایا ہے فرمایا قابل رشک بندہ ہے جنہوں اللہ پاک نے قرآن دی دولت نال مالا مال کیتا ہے اے دن رات نالے قرآن پڑھتا ہے تے نالے قرآن پڑھاندا ہے اللہ اکبر ویندے نہیں جے کڈے مقدرہ والے ہو ماں باپ نے جنہ دے پتر مسلیاں تے کھلو جاندے نے سارا رمضان تراویحاں سناندے نے قرآن سناندے نے فجراں تے سناندے نے مغرب تے سناندے نے عشاء تے سناندے نے راتاں نو قیام اندر سناندے نے اللہ اکبر نوجوانوں غور رکھیا جے
ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਇਹ ਬੜੀਆਂ ਕਿਸਮਤਾਂ ਵਾਲੇ ਜਵਾਨ ਨੇ ਤੇ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਪੈਗਾਮ ਦੇ ਜਾਵਾਂ ਔਰ ਦੁਨੀਆ ਦੇ ਨਾਵਲਾਂ ਨਾਲ ਪਿਆਰ ਪਾਇਆ ਹੀ ਦੁਨੀਆ ਦੀਆਂ ਬੁੱਕਾਂ ਨਾਲ ਪਿਆਰ ਪਾਇਆ ਹੀ ਦੁਨੀਆ ਦੀਆਂ ਟਿਕਟੋਕਾਂ ਦੇ ਚੱਕਰਾਂ 'ਚ ਮਗਨ ਹੋ ਗਿਆ ਹੈ ਦੁਨੀਆ ਦੀਆਂ ਐਪਾਂ 'ਚ ਮਸਤ ਹੋ ਗਿਆ ਹੈ ਦੁਨੀਆ ਦੇ ਡਾਲਰਾਂ 'ਚ ਮਸਤ ਹੋ ਗਿਆ ਹੈ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਦਿਨ ਚੜ੍ਹਦਾ ਹੈ ਤੇਰੇ ਦਿਨ ਦਾ ਆਗਾਜ਼ ਤੇਰੀ ਫੇਸਬੁੱਕ ਤੋਂ ਹੁੰਦਾ ਹੈ ਤੇਰੀ WhatsApp ਤੋਂ ਹੁੰਦਾ ਹੈ ਤੇਰੀ TikTok ਤੋਂ ਹੁੰਦਾ ਹੈ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਨੌਜਵਾਨ ਖੁਦਾ ਰਾ ਇਵੇਂ ਦਾ ਬਲਬਲਾ ਪੈਦਾ ਕਰ ਇਵੇਂ ਦਾ ਜਜ਼ਬਾ ਪੈਦਾ ਕਰ ਇਵੇਂ ਦੀ ਮੁਹੱਬਤ ਪੈਦਾ ਕਰਨਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਸੁਬਹ ਉੱਠੇ ਫਜਰ ਪੜੇ ਤੇ ਕੁਰਾਨ ਵਾਲੀ ਬੁੱਕ ਖੋਲ ਕੇ ਬੈਠ ਜਾਵੇ ਕੁਰਾਨ ਦੀ ਤਿਲਾਵਤ ਕਰਨ ਲੱਗ ਜਾਏ ਤੇਰੀ ਹਰ ਸੁਬਹ ਦਾ ਆਗਾਜ਼ ਕੁਰਾਨ ਦੀ ਤਿਲਾਵਤ ਤੋਂ ਹੋ ਜਾਏ ਤੇਰੇ ਦੁਪਹਿਰ ਦਾ ਲੰਚ ਜਿਹੜਾ ਹੈ ਨਾ ਇਹ ਕੁਰਾਨ ਦੀ ਤਿਲਾਵਤ ਤੋਂ ਹੋ ਜਾਏ और तेरे रात दा इख्तिताम कुरान दियां तिलावतां तो होवे सूरा मुल्क तो होवे किड्डा सोहना जनाबे वाला मंदिर बन जाता है किड्डा सोहना बेला बन जाता है जदों तू कुरान गुण गिनांदा फिरे सफरां च होवे ते कुरान ओए इंज दियां यारियां ला कुरान नाल इंज दियां वफावां कर कुरान नाल इंज दियां मुहब्बतां कर कुरान नाल और तू फजर पढ़े ते कुरान पढ़े ज़ोहर पढ़े ते कुरान पढ़े असर पढ़े ते कुरान पढ़े मगरिब पढ़े ते कुरान पढ़े इशा पढ़े ते कुरान पढ़े सहरियां च पढ़े तहज्जुदां च पढ़े मुहब्बत नाल पढ़े तो दुकान ते होवें ते कुरान पढ़े और तेनू फुर्सत मिल जाए ते फैक्ट्री दफ्तर च बैठा होए ते कुरान पढ़ लवे किड्डा सोहना मंजर बन जावे अल्लाह पाक तेरी जिंदगी च किवें बहारां पैदा कर दे और दुनिया नाल यारियां ला लईयां जमाना कुरान नाल यारी लाना भुल गया कुरान नाल मुहब्बत पाना भुल गया पढ़ते सही ना कुरान तिलावत करते सही ना कुरान अल्लाह फरमाते ने ओए ओए मेरे प्यारे बंदे हो ओ मेरे सोने बंदे हो पढ़िया ते करो मेरी बोकड़ो मैं दे अंदर तुहाडे वास्ते सिफावां रख छड्डियां ने इहदे अंदर तुहाडे लई कामयाबियां रख छड्डियां ने इहदे अंदर तुहाडे लई कामरानियां रख छड्डियां ने इहदे अंदर तुहाडे लई तरक्कियां रख छड्डियां ने इहदे अंदर तुहाडे लई उरूज रख छड्डिया है इहदे अंदर तुहाडे लई बुलंदियां रख छड्डियां ने इहदे अंदर तुहाडे लई मैं अपनियां मुहब्बतां रख छड्डियां ने अल्लाहु अकबर गौर रखना मुहब्बत नजरा कुरान दिलां दे जंग उतारे एडी हौली सुभान अल्लाह नहीं चाहिए उच्ची कहो और जरा पहलवान वाली सुभान अल्लाह कहो कुरान दिलां दे जंग उतारे डुबदे बेड़े जिसने तारे कुरान दिलां दे जंग उतारे डुबदे बेड़े जिसने तारे नाल तैनू आवाज मारे नहीं लोड़ा किधरे जानदियां गल्लां जे रब नाल करनियां ने पढ़ लो ऐता कुरान दिया पढ़ लो ऐता कुरान दिया कुरान दिलां दे जंग उतारे डुबदे बेड़े जिसने तारे नाल तैनू आवाज मारे नहीं लोड़ा किधरे जानदियां तुसी जदों फुल पांदे स्पीकर बंद हो जांदे कुरान दिलां दे अल्लाह बुजुर्गां नूं सलामत रखे कुरान दिलां दे जंग उतारे कुरान दिलां दे जंग उतारे डुबदे बेड़े जिसने तारे नाल तैनू आवाज मारे नहीं लोड़ा किधरे जानदियां गल्लां जे रब नाल करनियां ने पढ़ लो ऐता कुरान दिया पढ़ लो ऐता कुरान दिया नारे तकबीर नारे सहाबा
قرآن دلاں دے زنگ اتارے ڈب دے بیڑے جس نے تارے نال تینوں آواز مارے نہیں لوڑا کدرے جانتیاں گلاں دے رب نال کرنیاں نے پڑھ لو آیتاں قرآن دیاں حشر دے آڑے حافظانو حشر دے آڑے حافظانو رب نے وکھرا شان دینا ہے حشر دے آڑے حافظانو رب نے وکھرا شان دینا ہے پڑھ دے جاؤ چڑھ دے جاؤ اوہ ہاتھ چوکے کہو سبحان اللہ جیڑا قرآن دا نوکر آیا کوے دوے ہاتھ چوکے سبحان اللہ حشر دے ہاں تکبیر تکبیر شان قرآن شان مصطفیٰ شان حسن و حسین شان صحابہ قاسم نذیر محمدی صاحب اللہ اکبر تساں زندہ باد واسدے رہو حشر دے آڑے حافظانو رب نے بکھرا شان دینا ہے پڑھ دے جاؤ چڑھ دے جاؤ پڑھ دے جاؤ چڑھ دے جاؤ لٹو رحمت رحمان دیاں گلاں دے رب نال کرنیاں نے پڑھ لو آیتاں قرآن دیاں اللہ اکبر غور رکھنا محبت نظر آؤ نوجواناں چھٹ گندیاں دوستیاں چھٹ گندیاں یاریاں میریاں بیٹیاں تے ماما بہناں میاں نے نی میری بیٹیاں تے بہنے تے مائیں چھٹ دے گندیاں دوستیاں ناولاں دیاں دوستیاں بوائے فرینڈ دیاں دوستیاں گندے کلچر دیاں دوستیاں بے حیا کلچر دیاں دوستیاں چھٹ کے قرآن نال محبت پا لے قرآن نال دل لا لے قرآن نال جڑ جاؤ قرآن نال یاریاں لگا لو اللہ اکبر عزت پاؤ گے مقام پاؤ گے نی میری مائیں تے بہنے تو کچن اندروں میں تے جنابے والا تیرے سامنے ایل سی ڈی چل دیئے تو جنابے والا ٹی وی لانٹے ہوئے ایل سی ڈی چلانی ہے تے ڈرامے تے نظر تو اپنے بیڈ روم دے ابداروں میں تا ایل سی ڈی چل دیئے تو تے جنابے والا ڈرامہ تے بی سی آر چل دائے نانی میری یہ بہنا انجدہ ذوق پیدا کر تینوں جدوں فرصت مل جائے تو قرآن پڑھن لگ جاویں کچن چیوں میں تے قرآن گن کے نابدیوں میں ٹی وی لان اندروں میں قرآن گن گناتیوں میں ہاتھ اندر چائے ہوئے قرآن گن گناتیوں میں کٹی جنابے والا بہار لگ جائے تیرے گھر دے عبدال اللہ دی رحمت دے فرشتے ادھر آؤ اللہ اکبر قابل رشک و بندے جڑے قرآن پڑھتے نے تے نالے قرآن پڑھام دینے اللہ اکبر علماء پڑھام دے حافظ پڑھام دے کاری پڑھام دے مسجد دیاں صفان تے بیٹھ کے کر پڑھام دے مسجد دیاں پڑھیاں تے بیٹھ کے پڑھام دے مسجد دیاں جڑی یونیورسٹی ہے جڑا کالج ہے جڑی جناب والا تعلیم گاہ ہے اوتے بیٹھ کے پڑھام دے دنیا انہاں نوں کم تر سمجھ دیئے پر جڑے کم تر سمجھ دینے وہ آپ کم تر نے وہ آپ کم کرنے حافظ قرآن دا شان بڑا گل دور نہ نکل جائے میں جڑی گل پیا کرنا وا غور نال سنیا تے محبت نال دوسرا قابل رشک بندہ اللہ اکبر او بندہ جنوں اللہ پاک نے دنیا دے مال نال نوازیا ہے تے بندہ دن رات دولتاں تقسیم پیا کردا ہے اللہ دی راہ دے اندر یعنی کہ مدارس دے اندر مساجد دے اندر غربات تے مساکین دے اندر اللہ اکبر غور کرنا ذرا خرچ کر لو
تے اپنے بینک بنا لو آخرت دے اندر بینک بنا لو جتے تواڈا خرچ کیتا جمع ہوندا جاوے تے قیامت والے دن تواڈے سامنے کر دیتا جائے اللہ اکبر خرچ کریا کرو یتیماں تے بیوگان دے اوتے اتے میں گل کر جمع جاندیاں قرآن ڈبدا ہے فرمایا من یطعمون الطعام علی حبہ مسکینا و یتیما و اسیرا اللہ اکبر یتیماں دا بھی خیال کرنا ہے بھکھیاں دا بھی خیال کرنا ہے غریباں دا بھی خیال کرنا ہے سونیو رمضان لنگ گیا تقریباً چند دن رہ گئے نے ساڈے جو اکثر لوگاں نے اپنے بیٹیاں لئی شاپنگ کر لئی ہوے گی اپنی فیملیاں لئی شاپنگ کر لئی ہوے گی اپنے بیٹیاں تے بیٹیاں لئی برانڈ دیاں دکاناں تو شاپنگ کیتی ہوے گی اللہ اکبر عید دی خریداری تیری بیٹی نے کیا ہوے گا بابا مجھے یہ پسند میں عید کو یہ برانڈ پہنوں گی بابا مجھے فلاں برانڈ کا جوتا دے کے دو فلاں برانڈ کا ڈریس لے کے دو بابا فلاں برانڈ کی چوڑی لے کے دو بابا فلاں برانڈ کا پرس لے کے دو فلاں برانڈ میں مجھے لے کے چلو نا عید والے دن ہم یہ بنائیں گے ہم یہ کھائیں گے اللہ اکبر جاننا ہے دیاں رانیاں اپنے ماں باپ نو منا لیندیاں نے تو سب کچھ کرنا ہے اپنی اولاد واسطے کرنا ہے اللہ اکبر تے ویکھی شاپنگ کردیاں اونا یتیم بچیاں نو یاد رکھی جنہاں دیاں ڈیمانڈاں پوریاں کرن والا تیرے فیصلہ آباد دے قبرستاناں تے جا سکتا ہے جڑیاں یتیم ہو گئیاں نے جڑیاں بیٹیاں تے جڑے بچے یتیم ہو گئے نے انہاں دا بھی خیال کری سونیا کتے اپنی بیٹی نہیں خریدنا ہے وہ ایک ڈریس اور خرید لئی اس یتیم بچی واسطے اپنی بیٹی نو کہیں جاؤ نا بیٹے اس یتیم اپنی جناب والا فرینڈ کو دے کے آؤ نا اس کو گفٹ پیش کر کے آؤ نا عید دا دن ہوئے اور عید دا دے موقع تے بچھڑن والے ماں باپ فیصلہ آبادیو ماں باپ بڑے یاد ہوندے نے اتے تے بڑے بڑے جگیردار جڑے نے بڑے بڑے سرمایہ دار جڑے نے اور بڑے بڑے عمراء عید والے دن اپنی ماں یاد کر کے رو پیندے نے باپ یاد کر کے رو پیندے نے لوگوں تے جتے غربتاں ہون جتے یتیم نمانے ہون انہاں نو کیوں نہ پل پل باپ یاد ہوندا ہوے گا انہاں نو کیوں نہ پل پل ماں یاد ہوندی ہوے گی جدوں انہاں تے اپنے مامیاں تے بیٹے انہاں تے اپنے مامیاں دیاں بیٹیاں انہاں دیاں فرینڈاں انہاں تے ہمسائے دے بچے تے بچیاں جدوں نویں نویں کپڑے پا کے نکلتے نے جدوں اپنے باپ دی انگلی نہ لگ کے باہر نکلتے نے تے جان دیو اوے اولاداں والیو انہاں یتیماں دے سینیاں تے سٹ بڑی بج دیئے انہوں باپ بڑا یاد ہوندا ہے ادو پل پل ماں یاد ہوندی ہے ادو پل پل باپ دیاں یاداں ستاندیاں نے پر وہ جاندا ہے جدا باپ دنیا تو چلا گیا ہے اوے او ماں باپ زندہ دے تے بڑے بڑے گبرو جوان آئے ہو میں ایک ترلا لے جاواں فیصلہ آبادیا پتہ نہیں زندگی وفا کرے کہ نہ کرے عید دا دن ہوے تے خدا را اینو صرف یاراں دی نظر نہ کر دیا کر اینو دنیا دی نظر نہ کر دیا کر عید دا دن اپنے بابا نال بتایا کر اپنی ماما نال بتایا کر اوے انہاں نو وقت دیا کر انہاں نال ملاقاتاں کریا کر اور ملاقات کر کے عید دے دن انہاں نال سیلیبریٹ کریا کر کھانے کھایا کر خوش مزاجیاں کریا کر جے ملاقات نہیں کردا تے کدے انہاں کلیجیاں نو اٹھیا کر جنہاں نو عید پڑھ کے ملاقات لئی اپنے بابا دی قبر تے جانا پیندا ہے
اپنی ماں دی قبر تے جانا پیندا ہے انہوں پوچھنا ماں باپ دا قدر کی ہویا کر دے اس نوں پوچھنا ماں باپ دیاں محبتاں کی ہویا کر دیاں نے یا اس یتیم نوں پوچھنا جڑا عید تیارے اپنے گھر دے اندروں نہیں نکلدا او بچہ جڑا عید دے دن اپنے بیڑیوں باہر نہیں جاندا میں جاننا وا میری کوشش ہوندی ہے انہاں موقعاں تے نہ یتیماں دا اللہ پاک ہورے قبول کر لوے لوگو میں ایسے ایسے بچیاں نوں جاننا جڑے عیداں دے موقع تے گھروں باہر نہیں نکل دے کیوں نہیں نکل دے کیونکہ انہوں نوے کپڑے لیا کئی بچے بڑے خود غرض ہوندے نے جنہاں نے اپنے پاپا دے لاڈ ویکھے ہون بڑے بڑے خود غرض بھی ہوندے نے کیوں نہیں نکل دے ہم کیسے نکلیں ہمیں نوے نیوں کپڑے لا کے دینے والا ہمارا بابا اس دنیا سے چلا گیا ہے ہمارا باپ دنیا سے چلا گیا ہے لوگو اپنے ماں باپ دا بھی قدر کریا دے تے ویکھیا دے جے تواڈے جنابے والا بہنا تے بچے یتیم ہو گئے نے تواڈے بھتیجے بھتیجیاں تے پانڈے پانجیاں دو کوئی یتیم ہو گیا تے خیال کریا دے عید دیانے اور تیری بیٹی تے بیٹے نے عید ڈیمانڈاں کر کے بھی لے لینی ہے کئی ایسے بھی ہیں نے اور بیٹیاں تے بیٹے جیباں چ ہاتھ پا کے بھی کڈ لیندے نے تے خاص کرتیاں دے سامنے باپ چپ کر جاندا ہے خوشی نال جیب ویلی کر دیندا ہے ویکھی اپنی اولاد نوں بعد چ عیداں دیویں یتیماں نوں پہلاں دیکھ آویں یتیماں دی مدد یتیماں نوں گفٹ دے طور تے پہلا دے کے آویں او میرے سجنیاں بیلیا غور کری محبت نال اجے ہونے تازہ تازہ واقعہ ہے چند دن پہلا دا واقعہ ہے میں تیری نظر کراں فیصل آبادیہ اللہ اکبر ایک عالم دین پشاور شہر دا شاید واقعہ ہے سوشل میڈیا تے اکثر بھائیاں نے ویڈیو ویکھی ہوے گی ایک عالم دین ہے انہوں شہید کر دیتا گیا ہے معصوم جیا بچہ ہے تے باپ دی میت نال چمٹ گیا ہے باپ دے سینے تے چمٹ گیا ہے تے بابا تے رخسار چمی جاندے پیا کیونکہ عیدوں تو پہلا اللہ نے دا باپ اپنے کول بلا لیا ہے اللہ اکبر اس بچے نوں پوچھو کہ باپ کڈی وڈی نعمت ہوندا ہے اللہ غور کریا دے ہے عید کی شب گر آ بابا تیری یاد ستاتی گیا بابا ہم رہ گئے ہیں تنہا بابا ایک بار تو لوٹ کے آ بابا ایک بار تو لوٹ کے آ بابا آ جائیں گے امی کہتی ہے یہ کہہ کر روتی رہتی ہے یہ کہہ کر روتی رہتی ہے میں روتا ہوں چہرہ صبح بابا ایک بار تو لوٹ کے آ بابا ایک بار تو ٹکیا بابا ہم تنہا پڑھنے جاتے ہیں اور تنہا گھر آ جاتے ہیں کوئی لینے نہیں آتا بابا ایک بار تو لوٹ کے آ بابا ایک بار تو لوٹ کے آ بابا ایک بار تو لوٹ
اللہ اکبر، غور رکھنا محبت نال، ہم رہ گئے ہیں تنہا بابا، ایک بار تو لوٹ کے آ بابا، جب سے بابا تم روٹھ گئے سب رشتے ناتے ٹوٹ گئے، ہائے سب رشتے ناتے ٹوٹ گئے، یہ کیسی ہے دنیا بابا، ایک بار تو لوٹ کے آ بابا۔ اللہ اکبر، یتیمہ دیا سے یتیمہ دی فریاد، غور رکھیا دے اپنے آنٹ گوانٹ اپنے رشتے داراں دے اندر میرے محبوب دی طرح غور رکھیا دے، پتہ دینا او فیصلہ بات تے میرے عزیز بھائیوں بزرگوں تے ساتھیوں، میرے پیغمبر عید دا دن ہے، بڑی مشہور گل ہے، حضور پاک عید دا دن نے گھروں نکلے نے، اینج نکاواں پیاں، بچیاں نے نویں نویں کپڑے پائے نے، بچے کھیل دینے پے، اینج نظر پئی ایک پاس ایک بچہ ہے کلا کھڑا ہے، تنہا کھڑا ہے، پھٹے پرانے جے کپڑے پائے ہوئے نے، میرے نبی پاک دیاں نگاہاں تے رک گئیاں، حضور دے لاگے آ گئے، اینج سر تے ہاتھ رکھے لوگو سار تے دستے شفقت رکھے آئے، آپ فرما دینا بچیا آج عید دا دن سارے بچے کھیل دے کود دینے پے، نویں کپڑے پائے نے، تینوں کی گلے تو ایک پاسے کھڑا ہے، تینوں کی گلے تو پرانے جا مسیدہ جا لباس باگے ایک پاسے تنہا کھڑا ہو گیا ہے، نہ تیرے چہرے تے مسکراہٹاں نے، نہ تیرے تے شرارتاں پیاں نظر آؤندیاں نے، گل کی بچیا تے بچے دی آنکھاں ڈول پیاں تے رو کے آندا ہے، پوچھن والیو جنہاں نویں کپڑے پوانے سن، میرا باپ بھی کوئی نہیں تے میری ماں بھی کوئی نہیں، ماں باپ فوت ہو گئے نے، میں قربان اپنے پیغمبر تو، میرے نبی نے راواں بدلیاں نے، حضور نے اس بچے نو سینے نال لایا ہے، آپ نے بھی تے دور ویکھیا نا، حضور پاک لے کے واپس موڑ آئے نے، میرے پیغمبر نو اپنے گھر وال لے کے آ گئے، توجہ رکھو میرے وال ذرا، اللہ جے تواڈی توجہ ہٹنی ہے تے میں گل ایتھے چھڈ دینا، جدوں کوئی بندہ آندا ہے تسی بھج کے باہر ہی ہو جاوے کرو یار، سیانے بیانے بندے ہو غور رکھو، علماء اتھے ہی آ رہے نے، ساڈے محترم برادر اکبر محترم الیاس مدنی صاحب تشریف لینے، میں تانوں دس دینا، پر توجہ ایتھے جیڑا بھی بیٹھا ہوے اودے وال رکھیا کرو، اللہ اس طرح وزن ٹوٹ جاندا گل دا، گل چ وزن نہیں رہندا، تہاڈی توجہ ہٹ جائے گی، اللہ اکبر، سمجھدار بندے ہو سلامت رہو، اللہ اکبر، میں جڑی گل کر رہا میں مکان لگا گل، غور رکھنا محبت نظر آ، ادھروں جناب والا میرے پیغمبر سینے نال لایا ہے، عید دیار آئے، حضور لے کے اپنے میڑے آ گئے، سیدہ ماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا اپنی زوجہ نو فرمایا، عائشہ اے بچائے انہوں نویں کپڑے پہنا، انہوں کنگھی کر، انہوں نہلا کے صاف ستھرا بنا دے، لوگوں کس طرح میرے پیغمبر خیال پہ رکھ دینے، کس طرح معاملت پہ کر دینے، اللہ اکبر، حضرت ماں جی عائشہ نے ماں عائشہ نے نہلایا ہے، لباس پہنایا ہے، صاف ستھرا بنایا ہے، اللہ اکبر، تے میرے پیغمبر نے اس بچے نو سینے نال لایا ہے، اس عید دے دن آپ فرماندے نے بچیا اج دے بعد تو اپنے آپنو تنہا نہیں سمجھنا، اپنے آپنو کلیاں نہیں سمجھنا، تے ماں دی یاد آوے تے عائشہ نو امی کہہ لویں، تینوں باپ دی یاد آوے تے میں محمد نو ابو کہہ کے بلا لویں، صلی اللہ علیہ وسلم۔ حضور نے ان اپنی خوشیاں تے غرابا مساکین تے یتیماں نو شامل کیتا ہے، اللہ اکبر، والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی،
وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَى وَوَجَدَكَ ضَالًّا فَهَدَى وَوَجَدَكَ عَائِلًا فَأَغْنَى فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ یتیماں نو چڑکا بھی نہیں مارنیاں، یتیماں نو ترانا بھی کوئی نہیں، محبت شفقت پیار کرنا ہے۔ گل آخری تے میرا سلام غور رکھنا، محبت نال اللہ دی راہ دے اندر خرچ کرنا ہے۔ گالے کر رہے ہیں مساجد تے، مدارس تے، غرباء تے، مساکین تے، یتیماں تے، بے مکان تے، کمزوراں تے، ضعیفاں تے خرچ کرنا ہے۔ اپنے ماڑے رشتہ داراں تے بہناں بھائیاں تے خرچ کرنا ہے۔ میں قربان جاواں، غور رکھنا محبت نال۔ آؤ میں تانوں ایک اللہ دا ولی وکھاواں، میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ حضور پاک نے پتہ دے کی فرمایا ہے، اے رمضان آیا ہے، اے دے اندر تے ہن وکھریاں ہی سیلاں لگیاں نے، ہن تے لنگ چلے آئے، غنیمت اٹھا لو، جڑے چند دن رہ گئے نے فائدہ حاصل کر لو، عبادت کر کر کے، خرچ کر کر کے، اللہ دی راہ دے دے کے، اپنے بینک بنا کے، بینکاں جمع کر کے، لکھاں کروڑاں تے جناب والا نفع لے کے، اللہ دی راہ تے انویسٹ کر کے، اللہ اکبر۔ مہمان رب دا مہینہ ہے یارو، بخشش دا آلہ خزینہ ہے یارو، لٹ لو بہاراں رمضان آیا۔ ہن ویکھ لو رج کے دیدار کرو، ویکھ لو اسی چٹ انتظار کر لو۔ اہلاً و سہلاً مرحبا، خوش آمدید حضرت جناب بلبل قرآن مٹھے خطیب حضرت جناب مولانا الیاس مدنی صاحب آ گئے نے تے ہن آپاں جانا لیا، اچھی کہو ذرا سبحان اللہ، اس خوشی چے کہو کہ مدنی صاحب آ گئے نے، اچھی کہو سبحان اللہ۔ اللہ اکبر، غور رکھنا محبت نظرہ۔ مہمان رب دا مہینہ ہے یارو، بخشش دا آلہ خزینہ ہے یارو، لٹ لو بہاراں رمضان آیا، رمضان آیا۔ مہمان رب دا مہینہ ہے یارو، بخشش دا آلہ خزینہ ہے یارو، لٹ لو بہاراں رمضان آیا، رمضان آیا۔ اور سحری دا جس نے اہتمام کیتا، اللہ نے اس دے ہے انعام کیتا، لٹ لو بہاراں رمضان آیا، رمضان آیا۔ اور ہن تواڈے چہرے تے ہاسا ہونا چاہیے، مسکراہٹ ہونی چاہیے، گل بڑی وڈی ہے۔ افطاری دے ویلے زمزم کھجوراں جنت چ مل سر سونی یہوراں۔ ہن نکلی تواڈی سبحان اللہ، ہن بزرگاں دی بھی نکلی، اچھی کہو سبحان اللہ۔
افطاری دے ویلے زم زم کھجوراں جنت چ مل سر سونی یہوراں لٹ لو بہاراں فیصلہ بادیو لٹ لو بہاراں رمضان آیا رمضان آیا گلی گل کمال ذیشان سننا کرامین دے نال اللہ اکبر مسافر دعا کر ڈلنا دعا کریے ہو مہینہ ہی ہووے دعا کریے ہو مہینہ ہی ہووے مکہ بھی ہووے مدینہ بھی ہووے پھر کہو اللہ قسمت چ کرے کیسا منظر ہووے سیری دا ویلا ہووے تے سامنے بیت اللہ ہووے افطاری ہووے ہاتھ چے زمزم ہووے تے نال ہووے اجوا کھجور تے سامنے ہووے روضہ رسول اللہ فیملیاں سمیت دی لے جائے اللہ اکبر غور رکھنا جان تے دل کردا جنا جی میں تسی انشاءاللہ آندے ہو ایئرپورٹ نے تسا ٹپنا آج کل انج ویزے بند ہوئے پے نے اللہ اکبر غور کرنا محبت نظر انج تڑپا جاواں تے گل مکا جاواں تواڈے دلاں دی یاد تواڈے سامنے رکھ جاواں اللہ پاک دے سامنے تلا لے جاواں ہے دل دی تمنا کہو سبحان اللہ ہے دل دی تمنا ریاض الجنہ ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا تو سجدے کرا دے ہے دل دو کو پیسے بھی پا چھڑو پھلاں نال ہی پر چھڑنا جی سانو اللہ اکبر غور کرنا محبت نال ہے دل میں ویسے محبت نال گل پیا کرنا ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا تو سجدے کرا دے نبی دا مصلی او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے دکھا دے رمضان دا پاک مہینہ رمضان دا ہووے مہینہ اکھیاں دے سامیں بس ہووے مدینہ افطاری کرانا لے سحری ویلے افطاری کرانا لے سحری ویلے کھجورات زمزم رج کے پلا دے ہے دل دی تمنا ریاض الجنہ ہے دل دی تمنا ریاض الجنہ گناہگار اکھیاں نو رج کے دکھا دے اللہ اکبر روزے چلیٹے دو یار تیرے انوکھے جہانوں او پیار تیرے روزے چلیٹے دو یار تیرے انوکھے جہانوں او پیار تیرے وفادار یاراں وفادار یاراں تے عبداراں تے مکھڑے خواباں تے دکھا دے اللہ کو دعا ہے اللہ پاک سانو سب نو سنایا اللہ عمل دی توفیق دے وے اور اللہ دی راہ تے خرچ کرن دی غربا مساکین یتیم بے وگان عید دے موقع تے خاص کر خیال رکھو جڑے تواڈے بوئے تے آ کے سوال کر دینا روز انہاں تو ہٹ کے انہاں دی بھی کرو پر لبو جڑے سفید پوش نے غریب یتیم بے وگان سوال نہیں کر دے گفٹ دے طور تے دے کے آو اللہ پاک تو انہیں رنگ لائے گا فرشتے دعا کرن گے برکت دیاں حضور نے فرمایا قابل رزق کے بندہ اور او دے واسطے صدقہ جاریہ بنے گا اور قیامت نو اللہ پاک اس بندے نو بابو صدقہ تو گزار کے جنت عظیم محل عطا کرے گا علماء گئے نے مدنی صاحب آگئے نے اس واسطے میں اپنی گل نو ختم کر رہے ہیں ادھار مدنی صاحب سنان گے تو جنیاں آکھو میں واقعی نہیں یاد ہے انشاءاللہ میں پھر کو اور جملہ سنا دینا وہ نہیں یاد
ਆ ਦੋ ਚਾਰ ਜੁਮਲੇ ਹੋਰ ਸੁਣ ਲਓ ਬਈ ਭਾਈ ਕੀ ਨਾਂ ਇਹਨਾਂ ਦਾ ਅਜ਼ੀਮ ਅਕੀਲ ਭਾਈ ਦੀ ਫਰਮਾਇਸ਼ ਹੈ ਬਈ ਇਹ ਦੋ ਜੁਮਲੇ ਸੁਣ ਲਓ ਇਸ ਨਿਸਬਤ ਨਾਲ ਹੀ ਮੈਂ ਸੁਣਾ ਦੇਣਾ ਮਦੀਨੇ ਦੀ ਰਾਤ ਹੁੰਦੀ ਇਹ ਮੈਨੂੰ ਆਖੀ ਜਾਂਦੇ ਨੇ ਸੁਣਾਓ ਤੁਸੀਂ ਆਂਦੇ ਜਾਨ ਛੱਡ ਕਿਤੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਤੇ ਤੁਸੀਂ ਆਂਦੇ ਕੋਈ ਨਹੀਂ ਉੱਚੀ ਕਹੋ ਮਦੀਨੇ ਦੀ ਰਾਤ ਹੁੰਦੀ महफिल नात हुंदी अखियां दे सामने मदनी दी जात हुंदी सिद्दीक नकीब हुंदे आका खतीब हुंदे महफिल च बैठे साडे जै गरीब हुंदे बिलाल नु वेखने दी बिलाल नु वेखने दी साडी भी औकात हुंदी अखियां दे सामने मदनी दी जात हुंदी अगली गल आका खुद इमाम हुंदे पिछे ऐ गुलाम हुंदे सारे बंदे ना कवे आजे जेड़े हजूर दे गुलाम आए हो हाथ चुक के कवे आजे सुभान अल्लाह सारे कवो गुलाम बन के सुभान अल्लाह आका खुद इमाम हुंदे पिछे ऐ गुलाम हुंदे सुबह दी नमाज हुंदी सोने दी आवाज हुंदी मस्जिद नबवी अंदर खड़ी ए जमात हुंदी ऐ गिलान सुन लो 27वीं रात फजाइल कुरान कॉन्फ्रेंस जामिया मस्जिद मदनी साढ़े मोहतरम बड़े प्यारे इज़्ज़त माँ बाजी शेख लियाकत साहब हर साल एक कॉन्फ्रेंस हुंदी है जिदे अंदर बिनियामीन आबिद साहब अहमद हसन साजिद साहब तो इंशाअल्लाह मैं भी आसिफ नज़ीर हाफिज शेखैन साहब शफीकर रहमान साहब दीगर उलमा शिरकत करनगे उत्थे 27वीं रात नूं पहुंचो जामिया मस्जिद मदनी सी ब्लाक शहबाज टाउन नज़द अल कवेत शादी हाल ABC रोड फैसलाबाद जरूर इत्थे भाई सारे अहबाब पहुंचो अल्लाह पाक अज दी हाज़री कबूल फरमाए तुहाडा सब दा प्यार कबूल करे कमी पेशी अल्लाह दरगुजर करे वमा तौफीक इल्ला बिल्लाह।